سے یورپ کو فرق پڑتا ہے وہ نسخہ بھی ہم تمہیں دے دیتے ہیں۔ وہ یہ ہے کہ تم دنیا میں صدر کو لے کے، وزیر اعظم کو لے کے، اپنی تمام کابینہ کو لے کے جہاز بھر کے پاکستان کی اکانومی بچانے کے لیے چیف آف آرمی سٹاف کو بھی آگے لگا کر دنیا میں جا کر ہر ایک کے دروازے پر بھیک مانگ رہے ہو۔ کوئی تمہیں دیتا ہے، کوئی تمہیں نہیں دیتا، کوئی اپنی شرائط منواتا ہے۔ کیوں جا رہے ہو؟ کہا جی ملک کی اکانومی خطرے میں ہے، ہم ملک کی معیشت بچانے کے لیے جا رہے ہیں۔ میں نے کہا ادھر آؤ، تم کہتے ہو پاکستان کے روڈوں پہ نکلنے سے کچھ نہیں ہوتا، ایک بار باہر نکلو، قرآن کو دائیں ہاتھ میں اٹھاؤ اور ایٹم بم والے بکسے کو بائیں ہاتھ میں اٹھاؤ اور پوری کابینہ بھر کے سویڈن لے جاؤ اور جا کر کہو کہ ہم قرآن کے تحفظ کے لیے آئے ہیں۔ ساری کائنات کی نعمتیں اگر تمہارے پاؤں میں نہ آ گئی تو ہمارا نام بدل کے رکھ دینا۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک۔ تمہیں بتاتے ہیں کہ قرآن کا تحفظ کس طرح ہوگا۔ اور 10 لاکھ مسلمانوں نے شہادت اس لیے دی تھی کہ ہم وہ ملک بنانے جا رہے ہیں جس ملک کے ماتھے کا جھومر لا الہ الا اللہ محمد رسول اللہ ہوگا۔ ہماری پارلیمنٹ کے اوپر کلمہ لکھا ہوا ہے، وہ ہماری جوڈیشری اس کے جناب اوپر لکھا ہوا ہے دلو ہوا اقرب للتقوی، وہ ہمارے جناب پوری اسٹیبلشمنٹ ان کی دیواروں پر لکھا ہوا ہے وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ۔ اور اس قرآن کو جلایا گیا مردوں، اس قرآن کو جلایا گیا ہے جس کے نام پر تمہیں ملک دیا گیا تھا۔ اندر بڑھ گئے ہو، بے شرم بڑھ گئے ہو، اور نکلو تو صحیح باہر۔ کوئی ایک بھی نہیں بولتا۔ میرے نال گل کرتے سن، میں پنجابی گل کرتے وہاں کہندے سن جی حافظ صاحب چیف آف آرمی سٹاف بنے، انہوں نے مبارکباد دیو۔ حافظ صاحب میں تواڈے نال گل کرن لگا، تواڈی مبارکباد میرے ال ادھار ہے، جے لینی جے تے آؤ میں قرآن دی حفاظت واسطے۔ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ کسی کہندے ہو میں ملک دا جغرافیائی سرحد دا محافظ ہاں تے قرآن دی جغرافیائی سرحد دا کون محافظ ہے؟ نظریاتی سرحد دا تے اسی محافظ ہاں، تسی بھی حافظ ہو، اسی بھی حافظ بیٹھے ہاں، تواڈے کو قوت ہے، تسی انہاں نوں کیوں نہیں بنا کے کہندے اوے ذلیلو تواڈوں ساڈے قرآن نال کی مسئلہ؟ تسی نہیں پڑھتے، اسلام نہیں لے آندے، تسی ساڈے قرآن نوں کیوں جلاندے ہو؟ اس تو چنگا سانو اگ لا دیو۔ اوے تسا ہتف بنا کے رکھیا 1 2 3 4 5 6 7 8 9، یہ ہتف قرآن دا لفظ ہے تے ہتف نو قرآن واسطے نہیں چلانا۔ اس واسطے کہ حضرت فاروق اعظم دے زمانے حضرت عمر بن مہدی کرب ایک صحابی آئے، انہوں نے کہا جی عمر بن مہدی کرب دی تلوار بڑی کاٹ کر دی، بڑی تیز چل دی۔ حضرت فاروق اعظم نے وہ تلوار منگا لی مدینے، ایک صحابی نو دے کے جنگ بھیجا، وہ واپس آئے، انہوں نے پوچھا تلوار کیسی چلی؟ انہوں نے کہا جی گزارے لائق ہے، اتنی تیز نہیں ہے۔ حضرت عمر نے حضرت عمر بن مہدی کرب نو خط لکھیا کہ عمر بن مہدی کرب تیری تلوار دی بڑی جناب کچھ مشہوری سنی سی، بڑی شہرتاں سنی سن، یہ تو کوئی نہیں اتنا کاٹ کرتی۔ حضرت عمر بن مہدی کرب نے حضرت فاروق اعظم نو جواباً خط لکھیا، کیا عمر بن مہدی کرب نے تلوار بھیجی سی نال اپنا ہاتھ نہیں سی بھیجا؟ اوے ہتف چلان واسطے بھی ہتف والے دا ہاتھ چاہیدا، ابدالی چلان واسطے ابدالی والے دی غیرت چاہیدی۔ تواڈے خلاف کوئی گل کرے تو شام تک سافٹ ویئر اپڈیٹ، قرآن چل گیا انہاں دا سافٹ ویئر کنے اپڈیٹ کرنا؟ اتنا تسی جناب بدماش ہو، اپنی باری آوے تو تسی کوئی نہیں دیکھتے، نہ مسیطاں دیکھتے ہو، اتوں لے کے تھلے تک۔ او جناب ایک مسجد رحمت للعالمین جو آواز چل دی، آؤ مسلمانوں قرآن دی حفاظت واسطے چلیے۔ ایک زمان پارک میں جو آواز آندی، آؤ عمران خان دی حفاظت واسطے چلیے۔ اوے قرآن دی حفاظت کرنے کرنی، تو تو کہنا میں امت مسلمہ دا لیڈر ہاں، زبان بھی نہیں کھلی قرآن واسطے، کدھر یورپ ناراض نہ ہو جائے۔ اقبال کہندا یہ زائران حریم مغرب ہزار بنے رہبر ہمارے، اتوں لے کے تھلے تک سارے مغرب دے پروردہ ہیں جی، جنہوں نے انگریزہ دے کتے نوائے نو ساڑھے تے مسلط انہا۔ اور یار گل سنو، گھر دے باہر کوئی غیرت والا ہوئے نا، کوئی دبدبے والا ہوئے، گھر دے باہر کوڑا نہیں سٹن دیندا ہیں جی، تے ایٹم بم بھی کول ہوئے تے جناب
जे डरम मुसलमान मुर्दे भी होने नाल ते उन्हां दा कुरान रोड उत्ते रख के चला दिता जावे। ओ जनाब मुल्क जिन्हां दे मुल्क उत्ते चिंगम सकना रोड उत्ते जुर्म है, उस उन्हां रोडां उत्ते कुरान चलाया जाए। उन्हां नूं पता कि भिखारी ते हैं, असीं कुरान चलावांगे बाद चो डॉलर दे देंगे फिर चुप कर जाणगे। इन्हां तो वड्डा बेगैरत कौन है? इन्हां नूं डॉलर दे देंगे। फ्रांस ने गुस्ताखी की उन्हां दे खिलाफ, तुसां साडे उत्ते गोलियां चलाईयां, फिर वो इमदाद लैके आए, तुसीं बेशरम बन के इमदाद रख लई। जे गैरत होंदी तां तुसीं कहंदे हो असीं मर तां सकदे हां, भुखे तां रह सकदे हां, बच्चे तां कुर्बान कर सकदे हां, लेकिन तुहाडे माल ते थुकदे भी नहीं हां। लेकिन की करिए, ये सानू रंगीले टंगरे। इकबाल कहंदा गवर्नर अब्दुल समद, ऐ गवर्नर अब्दुल समद लाहौर दा गुजरा, उसकी बेटी वो कुरान ते तलवार कट्ठा रख के पढ़ती सी। आज जनाब जेड़े सारे खाली कुरान चाही फिरदे न, ऐ कुरान दा उसूल है। उसकी वालदा ने उससे पूछा कि कुरान ते तलवार इकट्ठा रख के क्यों पढ़ती? उन्हें क्या ई तू कुव्वत हाफिज़े यक दीगरन कायनात जिंदगी रा महवरन। उन्हें क्या कुरान इस वास्ते कि तलवार नु जुल्म ते न चलन दे, तलवार इस वास्ते ताकि कुरान दा रास्ता साफ करे। लब्बैक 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 या रसूल अल्लाह, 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 लब्बैक। हाफिज साहब तुहाडी मुबारकबाद मेरे कोल उधार है, बल्कि इस कौम को, इस उम्मत को उधार है। जे मुबारकबाद और इस कुव्वत दे नशे नाल इस ताकत दी सीट ते चढ़ा आएगा, कोई सलाम करेगा, असी तो उसनू सलाम करेगा। जना हाफिज कुरान भी होवे नाल मुहाफिज कुरान भी होवे। और साडा तो बड़ा सादा जा उसूल दोस्ती, बड़ा सादा जा, बहुत सादा सा है उसूल दोस्ती। कौशल अपना जो उनसे बेताल्लुक हो वो हमारा हो नहीं सकता। और कोई जा रहे होने जनाब अपनी सियासत बचाने वास्ते, और जनाब बेशरम थे गिनती पूरी करने वास्ते सुबह तो शाम नोटा दे बोर्ड और जनाब जमीन खरीदे जा रहे हैं। उन्हें बेजमीरा को तानू तवक्को के कुरान की हिफाजत करेंगे, उन्हें बेजमीरा को तवक्को के इस्लाम की हिफाजत करेंगे। वो इस्लाम का ता ना लेन कि ते मुसलमान बसते हैं। हाँ जी, वो इस्लाम का ता ना लेन जे आज कह दें जनाब साडा इस्लाम ना कोई ताल्लुक नहीं, तो उन्होंने तो पहले ही ताल्लुक कोई नहीं, उन्होंने तो पहले इस राह ते बैठे वो तो यूरोप। इकबाल कहना ये ज़ाहिराने हरीम मगरिब हजार बने रहबर हमारे, हमें इनसे भला वास्ता क्या है जो तुझसे ना आशना रहे हैं। ना इन्होंने इस्लाम का पता, ना इन्होंने पाकिस्तान का पता। कश्मीर ए दे चुके हैं, दो टोटे पाकिस्तान दे करा चुके हैं। पाकिस्तान की मैशत नू ओ जड़ी उम्मत है जी रोजे आमन ते 2.5% ज़कात देवे, हैं जी, फिर फितराना देवे, फिर ईद आवे तो कुर्बानी देवे, फिर जिस दा दस्तक होवे, इशारा होवे, घर होवे, जनाब सैलाब होन, ज़लज़ले होन, आग होवे, आफत होवे, बला होवे, ओ कौम जनाब अतिया करे सारा कुछ। उस कौम नू बैनुल अक़वामी दरवाजे होते, कदी IMF के दरवाजे होते, कदी जनाब साम्राज्य के दरवाजे होते, कदी जनाब आलमी बैंक के दरवाजे होते, भिखारी बना देता। और भिखारी तो इन्होंने बनाया, कौम भिखारी नहीं। कौम की तर्जुमानी तो आज भी है, दिखाओ ना कैमरे, उन्होंने दिखाओ कि ओए तुसी कुरान चला दो, देखो लखा सीने में कुरान लेके आए बैठे और ये आखना है कि असी हाफिज भी हैं ते मुहाफिज भी हैं। लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक। साफ ज़ाहिर है जिन्होंने देख के भी, जिन्होंने देख के भी जनाब उथे अक़वाम मुत्तहिदा देख के भी कुरान पढ़ना ना आवे, उन्हें कुरान की गल किथों करनी, उन्होंने कुरान ना ताल्लुक की होवे, उन्होंने की दर्द होवे कि जनाब उन्होंने तो यह कि अपने केस मुकाओ, अपनी जनाब डंग टपाओ, अपना भिरा वापस बाहर ले आओ और नाहल ले आओ वापस, और जनाब बाकी अपना खानदान बचाओ, टब्बर बचाओ, सारा कुछ। एक कोई कहना मैनू वज़ारत उज़्मा दे दो तो मेरी तुहाडी सुलह, और कुरान की किने गल करनी, इस्लाम की किने गल करनी। ये तो खुद सालमा ने सूरह अनफाल ते सूरह तौबा खुद कुरान दे नसाब च पाकिस्तान दे कड्डी। इन्होंने पता की कुरान होवे, कुरान तावन हजरत इकरमा जंगे यरमूक के चौथा वेला बन के आ गया। आप सारी रात कुरान पढ़ते सन, कहते सन हाजा किताब रब्बिल आलमीन, हाजा कलाम रब्बिल आलमीन। जदों कुरान चौथा वेला बनाया ते घोड़े तो थले उतर आए ते जनाब छाल मार के क्या आज वापस नहीं जाना, मौत ते बैत करो थे। आज कुरान की हिफाजत की बारी है जी। कुरान दे हाफिज जाके जंगे जमामज हुजूर दी खत्मे नबूवत दे उते पहरा देंदे रहन। आज भी हाफिज अदील और हाफिज शहबाज और हाफिज शाहरोज जैसे उन्हें कुरान दी हुजूर दी नामूस ते हिफाजत की थी। और ये याद रखो कुफर नु ए चेक करदा कुफर के नज कितनी गैरत बाकी है,
کتنی غیرت باقی کوئی بولیا اور یہ کدی نہیں بولن گے انہوں نے صرف اپنے اقتدار نال پیارے یہ کہنے مولوی صاحب جنگ لا کے رکھ دئیے میں کہا تانوں ادو شرم نہیں آندی جدو ماواں دے پتر گھروں چک کے لے جاندے ہو صرف ایک ٹویٹ کرن تے قرآن تے چلن ہوتے جنگ نہیں لگ سکتی کیوں نہیں لگ سکتی قرآن تے چلن ہوتے جناب گل تگڑی نہیں ہو سکتی کیوں نہیں ہو سکتی اس واسطے کہ تہاڈی ذات دا مسئلہ اے دو فیتیاں نو مسئلہ آ گیا اے دو جناب وزیر دے خلاف ہو گل ہو گئی اے جناب وزیر اعظم دے خلاف گل ہو گئی میں کہا امام الانبیاء دے خلاف گل ہوئی ادو تسی کتے مرے رہے ہو قرآن روڈ تے رکھ کے چلا دیتا گیا ادو تسی کتے مرے رہے ہو زبان نو چنبش بھی نہیں آئی اے سب گونگے شیطان اے صاحبزارے ساڈے اوتے مسلط کیتے گئے تسی تگڑے ہو اقبال کہندا معمار حرم باز بتعمیر جہاں خیز از خواب گراں خیز اقبال کہندا چھڈ انہاں کفن چوراں کو تینوں امید ہے اے تیرے حرم دی حفاظت کرن گے خود کھڑا ہو اور اپنے نبی دی عزت تے بھی پہرا دے قرآن دی عزت تے بھی پہرا دے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک کہیں گے ہماری مجبوری ہے ہم میڈیا پر نہیں چلا سکتے میں کہا تسی یہ چلاؤ گے کہ ہمیں بڑا دلی افسوس ہوا ہے لیکن اس کے بدلے میں ہمیں ڈالر دے دیں یہ تو چلا سکتے ہو نا اس بے شرم کے وہ آپ بیان چلائیں گے ہمیں بڑا دلی افسوس ہوا ہے لیکن اس کے بدلے آپ نے قرآن چلایا چلو ہمیں تھوڑا سا ڈالر دے دو اب بچنا انہیں بھی نہیں ہے انہیں گن کے اللہم آسم عددا وقتلہم بددا لا تبکی منو ماہدا اے ولی کامل دی زبان چو نکلیا اور اے ترانے دی جوزے جس ترانے نو حضرت خبیب بن عدی نے مقام تنیم اتے پڑھیا کہ یا اللہ نہ سارے نو گن لے تے کسے نو نہ چھڈی کلے کلے کر کے حساب لوی اور یا کہ نہیں حساب سارے کون اجے پڑھیا دا حساب باقی ہے اور گل کیڑی ہوئی جدو ٹر جاوے سیٹ تو پیچھے یوں یوں کرنی سارے جناب آٹھے او جی انہوں نے ایسے کیا رجیم چینج کی مداخلت ہوئی میں کہا مداخلت ہوئی کہ نہیں ہوئی قرآن چل گیا اور مردودو قرآن چل گیا اے تو ہوئی کہ نہیں ہوئی سانو نہیں پتا جب تو انہوں پتا تو ہوئی ہوئی بھی ہے تو قرآن چل گیا روڈ تے او تو انہوں نظر نہیں آ رہا ایک خط لے کے ایک شیطان جناب پورے پاکستان شیطانیاں کرتا رہا قوم بھی ادھر آہو جی آہو سچا اے سارے مردود ہیں جنہوں نے قرآن دا درد نہیں انہوں تو بڑا کون بغیرت ہے جنہوں نے قرآن دا درد نہیں جنہوں نے جناب اسلام دا درد نہیں جنہوں نے حضور کی عزت دا پتہ نہیں اور تکلیف ہو جائے گی آپ نے ہمارے بڑی سخت بات کر دی تھی میں کہا سی دسنا چاہنے ہیں ہوتے تو لے کے نہیں ہوتے ہوئے جڑا تاؤں دا گل کرے پچھوں سارے گلہ کرتے پہن وہ جناب بیلجیم بھاگ ہے میں کہ ہونوں نو کی کر دیں اقبال کہندہ اے جرم ضعیفی کی سزا مر کے مفاجات اور دوسری کہتے ہیں جناب آپ ایجنسیوں سے ملے ہوئے ہیں میں کہو ایسی اس سے منن آ رہے ہیں وہ سانو دس کیا ہو اگر قوت فرعون کی ترپردہ مرید ہو اگر قوت فرعون کی ترپردہ مرید قوم کے حق میں لعنت ہے وہ کلیم اللہ ہی جی سویرے آتے بھی ہوئے شامی جا کے جناب سجدہ ریز ہوئے اور معافی دے دیو اے جناب گل ہوئے جدو سیٹ سے ہوئے اگلے نو جا کے دسیا جائے بھائی تہاڈی ذمہ داری ہے پڑھ دی اسی انہاں دی اولاداں وچوں جنہاں دے قدموں تے لکھیا ہویا کہ یہ مٹی بڑی قیمتی ہے بادشاہوں کے خزینوں سے ابھی تک صدا آ رہی ہے تربت کے سینے سے اگر ذلت کا جینا ہو تو موت اچھی ہے جینے سے لبیک یا رسول اللہ لبیک اتنی گل ہے کہ اینا قرآن دی کوئی گل نہیں کرنی اینا اسلام دی کوئی گل نہیں کرنی ایتے اٹھتے گھوڑے بھی گرک ہو جان اینا ملک دی گل کوئی نہیں کرنی اینا اپنے تیار رکھے ہوئے ملک اکانومی طور تے جس دن کریپ ہویا لاؤ میرے کو کہا خالی کورے کاغذ تے لکھا لاؤ اے سارے ناس جان گئے تسی تے میں اتھے رہ جانا اس ملک سے وارث بھی اسیاں ہاں اس ملک سے تے ساڑھے تے مسلط کیتے گئے جنہ گھوڑی پال مربے لے جناب جائیداداں نہیں انگریزاں کولو جنہ انہوں نے کتے نوائے انہوں نے ساڑھے ہوتے آگے مسلط کیتا گیا جنہ دے بچے باہر پڑھن جنہ دے اکاؤنٹ بینک باہر ہون جنہ دے علاج باہر ہون اور جناب وہ کدی کہہ سکتے ہیں سویڈن نو کہ قرآن دی کیوں اتنی بے حرمتی کی دیجئے انہوں نے بچے کٹ دینے باہر انہوں نے جائیداداں باہر کٹ دینی انہوں نے جناب باہر منجنا واپس کے تسی بھی قرآن دی گل کر دو تو انہوں تک پناہ ہی تا دیتی گئی تو آڈا تے جینا مرنا میرا اتھے وے ساڑھے بڑے لیے قبرہ اتھے ون اینا دے بڑے لکیے اے تا جناب بات چو پیک کر کے اور ٹی سی ایس کر دینے کی کہہ دینے
پارسل کر دیں انہوں نے کی لگے اس نال اے جناب مہذب رشتے اور اے تحفظ اے تا تہاڈا میرا نا قرآن دے نال تہاڈا میرا تعلق ہے انہاں دے تا ماں پیو مر جانے پارسل کر دیں انہاں نو قرآن نہ کی لگے آؤ حضور دے دین دی طرف آؤ اور امت مسلمہ ساری اے انہاں بدماشاں کو جان چھڑاؤ اے جناب منڈیاں دے تاجراں کو جان چھڑاؤ اے دلالاں کو قومی دلالاں کو جان چھڑاؤ تے حضور دے دین نو تخت تے لے آؤ تے اگر ایک باری کس کے گل کرنی یورپ نہ ایک باری صرف ایک باری کوئی یورپ نہ کس کے گل کرنی جرت ہی نہیں ہو حضور دے غلاماں دے بارے دوبارہ دل دکھان دا سوچے انہوں نے کہنا اسی سارا کچھ انہوں نے کیا یہ ہتھیار امن کے لیے ہے ہم نے یہ لکھ دینا یہ ہتھیار رسول اللہ کے لیے یہ ہتھیار قرآن کے لیے یہ ہتھیار اسلام کے لیے بس اتنا جو فرق ہے انہاں امن اوے امن نہیں قرآن کہنا وَاعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ انہاں دے ذریعے اپنے دشمنوں ڈراؤ اللہ دے دشمنوں ڈراؤ تے اپنے دشمنوں ڈراؤ یہ کہتے ہیں ہم نے امن کے لیے امن دا تو پھر یہی کچھ ہو سکتا وہ اس سے بدلے ڈالر دیندے رہن گے آؤ حضور دے دین نال کھڑے ہو جاؤ حافظ صاحب تہاڈی مبارکباد ساڈے ذمہ ادھار ہے اج حضور قرآن دی عزت تے گل کرو سویرے سارے مبارکباد تانوں گھر دین آواں گے تہاڈے تے ذمہ داری سب نوں زیادہ بڑھدی کہ تساں قرآن پڑھیا الحمد تو لے کے والناس تک تانوں قرآن دیکھ کے زبر دا بھی پتا زیر دا بھی پتا اور تانوں پتا قرآن کی کہندا مسلمانوں دے بارے اتنا کی کہندا ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكه الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنه التي كنتم توعدون دیکھو تہاڈے تو پہلے بھی انہاں ہوتے تھے سن او چلے گئے اور تساں بھی چلے جانا اساں بھی چلے جانا اگر نہ زندہ رکھنا نے تو قرآن دی حفاظت ہوتے گل کرو اور تگڑی گل کرو یورپ نال انہوں نے کہا اسی جہو جمیاں ماڑے میاں قرآن نہیں پڑھتے خطا کاراں لیکن قرآن دی ناموس ہوتے گل نہیں آن دیں گے بس اتنی تو آڑے نال مطالبہ باقی انہاں نال سیاسی جڑے نال انہاں دی کی گل ہے انہاں تو تساں تھوڑا جا پیر مارنا ہے باہر نہ جانا تھوڑا جا پیر مارو گے زمان پارک بند ہو جان گے کو گل کرو کے بات کے قرآن دے واسطے گل کرو اللہ دے واسطے گل کرو تے اللہ تعالی اس قوم نو بھی اس ملک نو بھی معاشی کراسس تو نکال دے گا یاد رکھنا رب کہندا جڑا میرے رستے ہوتے چلے ہدایت دے رستے ہوتے چلے پھر میں آسمان نو بھی حکم دینا کہ اپنے دروازے کھول دے زمین نو حکم دینا کہ اپنے خزانے اگل دے باقی سود چلاندیاں تے سارے معاملات کرنیاں نہ ملک رہنا نہ تہاڈیاں وردیاں رہنیاں نہ ساڈیاں پگڑیاں رہنیاں جے سارا کچھ سلامت رکھنا چاہندے ہو تو آؤ حضور دے دین نال اج لگ جاؤ قرآن دی حفاظت کی اج گل کرو اور قرآن تو قرآن ہے جنہوں صحابہ نے پڑھ کے تو کیسر و کسر لٹا کے رکھ دیتا ہاں قرآن بڑی استانا اور یاد رکھنا قرآن تو ہی فیصلہ جے باقی دا ان فیصلہ تو اڑے کو نہیں ہونا قرآن کھول کے پڑھ لینا کم من فیات قلیلۃ غلبت کثیرہ قرآن کہتا تسی ہاں جناب قرآن کہندا تسی تھوڑے ہو گے جناب ایک ہو گیا سی تو 10 تے غلبہ دے دیں گے اور 10 تے غلبہ اس طرح ہی آ سکتا ہے اقبال کہندا قوت سلطان و امیر از لا الہ اور حیبت مرد فقیر از لا الہ ہاں انہاں بدماشاں نے تو پھر قرآن دی جناب توہین کرا کے بعد چ انہاں کو ڈالر لے لیں انہاں نو پتہ کہ بے غیرتن اگر انہاں نو پتہ ہوے نا کہ غیرت مندن کوئی ایک بھی غیرت مند ہے تو کبھی بھی اس طرح گل نہ کرن قرآن نو اس طرح نہ جلان اللہ تعالیٰ سانو کوئی صلاح الدین ایوبی جیسا غیرت مند حکمران نصیب فرمائے کوئی محمود غزنوی جیسا غیرت مند حکمران عطا فرمائے کوئی جناب طارق بن زیاد جیسا غیرت مند حکمران عطا فرمائے کوئی ٹیپو سلطان جیسا غیرت مند حکمران عطا فرمائے اللہ تعالیٰ ساڑی نہ بے ضمیرہ کو جان چھڑائے اللہ تعالیٰ ساڑی سیاسی عسکری اور جناب مذہبی قیادت نو امریکہ نیٹ اور چائنا کی غلامی تو نکال کے اپنے حبیب کی غلامی عطا فرمائے وآخر دعوانا